السلام علیکم۔ سیانے کہندے بئی اینے دی کتی نہیں جنے دے بند کھا گئی۔ بئی تسیں دیکھیا ہونا بئی بندے دی یادداشت کوئی ایڈی ماڑی نہیں ہوندی۔ آہ کل دی گل آ، ساڈی قوم ٹرکاں دے مگر نس بھج کے اک دوئے دے پیراں ہیٹھ آ کے جا کے آٹا لیندے سی، بندوقاں دے سائے ہیٹھ جا کے وی آٹا لیا۔ اینی نس پا، فیر اخیر کسان کم آیا۔ کسان نے اپنیاں مہنگیاں فصلاں روک کے تے ایہہ سستی فصل کنک دی لائی۔ فیر پالی کداں؟ دسمبر جنوری دی ٹھنڈ دے وچ جدوں سپ کھڈاں چوں نہیں نکلدا، اسیں اودوں بنیاں دے اتے ٹر کے ایہہ کنک پالدے رہے۔ جیہڑی ڈی اے پی پچھلے سال 8000 ریٹ سی سرکاری، ایتکی 11,000 سی سرکاری، اسیں بلیک دے وچ ودھ ریٹ دے وچ 15,000 نوں لیندے رہے۔ جیہڑی یوریا پچھلے سال 3500 نوں سی، ایتکی سرکاری 3800 نوں تے اسیں اوہ 6000 نوں لیندے رہے آں بلیک دے وچ جا کے۔ جیہڑا اوہ ڈیزل پچھلے سال 200 دا سی، ایتکی اسیں 300 روپے دا لے کے اوہ بالدے رہے آں ٹریکٹراں دے وچ۔ تے ساڈی جیہڑی اوہ کنک پچھلے سال وی 39 دی، ایتکی وی 39 دی۔ تے اوہ ایہناں دیاں شیواں اصل ریٹ توں وی اسیں ودھ لیندے رہے آں بلیک دے وچ۔ ساڈی کنک دا اصل ریٹ 3900، من لیا بئی چلو 3900، 3900 چ تاں لو، اوہ وی 3000، 3200 دے وچ خرید رہی اے۔ ایسا دھکا ہو رہیا کسان دے نال۔ بندہ ایہناں نوں پچھے بئی جدوں کسان نے تہاڈے ہدف توں ودھ کے کنک بیج لئی سی، پتہ سی بئی ایہہ گھاٹا پورا ہو جانا آٹے دا، فیر ایہناں نوں باہروں منگان دی لوڑ کیہڑی سی؟ پر لوڑ ہے سی بئی اوہ کھانا کتھوں سی۔ نگران حکومت، وزیر اعظم، وزیر خزانہ، وزیر خوراک، سیکرٹری، سارے سیکیورٹی افسر اوہ رل کے باہروں لکھاں ٹن منگائی تے اوہ پیسے کھادے، مل مافیا نوں راضی کیتا۔ اودوں ایہناں نے 3900 نوں لے کے اوہناں نوں کہندے 4700 نوں تسیں گانہہ آٹا ویچیو۔ اوہناں نوں ہن 3900 دی لین دی کی لوڑ آ؟ اوہناں نوں 3000 نوں لبھ رہی اے، دگنا منافع کمان گے، اوہ خون پین گے ساڈا۔ سانوں ملاں دے حوالے کرتا، وپاریاں دے حوالے کرتا۔ پہلاں اسیں مکی دے وچ دھکے کھادے، شوگر ملاں چ دھکے کھادے، ساریاں فصلاں نے سانوں رولتا۔ سانوں آس سی، امید سی بئی چلو آہ کنک سرکاری ریٹ تے وکوگی، کوئی دھی پت دی شادی، کوئی منڈا باہر گھلاندا، کوئی مکان سدھے کردا۔ ساریاں آساں توڑ کے رکھ تیاں۔ اسیں تاں اگلی فصل نہیں لا سکدے، ساڈا انج ایہناں نے منکا توڑتا۔ سرکار کوئی وی ہووے نا، ایہہ لیپو کی یا دیپو کی کوئی نہیں۔ معاملہ بھیجنا ہووے، ٹیکس بھیجنا ہووے، ایہناں نوں فی کلے دا پتہ بئی کتھے کی لگا ہویا۔ جدوں باردانہ لین دی واری آئی، ساڈیاں لکھاں دے حساب نال درخواستاں ہی ایہناں نے مسترد کر تیاں۔ اسیں تہاڈے کول کوئی وزٹ ویزا منگ لیا سی امریکہ دا، جیہڑا تسیں اوہ چھ بوریاں اک کلے دیاں، چھ بوریاں تاں وڈھاوا لے جاندا۔ سیانے کہندے بئی ٹٹیاں بانہواں گل نوں آندیاں۔ ہن تاں سارے چپ آ نا بئی ٹھیک آ، اناج سستا، من لیا بئی سستا ہونا چاہیدا، پر سانوں فی کلے دے اتے 50,000 روپیہ گھٹ رہیا۔ گانہہ توں کسان نے کنک نہیں لانی، فیر اوہدا نقصان صرف ایہہ کنک دی حد تک نہیں رکنا، اوہدی توڑی دی وی کمی ہوؤگی۔ کنک دا فیر تسیں سال کھنڈ پچھے اوہ ٹرکاں مگر تاں نسنا ہی آ۔ جدوں توڑی نہیں لبھنی، بندیاں نے ڈنگر رکھنے چھڈ دینے، ددھ دی کمی ہو جانی، گوشت دی کمی ہو جانی۔ اوتھے شہراں چ بیٹھے بندیاں دیاں چیکاں نکلن گیاں ددھ تے گوشت لین لگیاں۔ ایہہ گل صرف کسان تک نہیں، ایہدا اثر پورے ملک تے پینا۔ 45% اس ملک دے وچ کسان آ، تے جے کسان نوں راضی کر دین، ادھا ملک تاں ویسے ہی راضی ہو جاوے۔ پر کرن دی لوڑ کیہڑی آ؟ ایہناں نے راضی کرنا صرف مافیا نوں، مل مافیا نوں، اپنے افسراں نوں، وزیراں مشیراں نوں۔ مکی نے سانوں رولتا سی، فیر شوگر ملاں نے رولیا، آ جا کے سانوں کنک نے وی رولتا۔ تسیں ایہی کہندے سی بئی کسان نوں رولنا، اسیں رل گئے۔ ہن تسیں راضی آ؟ میں جنے افسر آں، جنے اداریاں دے افسر آں، ساڈے وزیر اعظم، وزیر اعلیٰ، ایتھے تاں اسیں تہاڈا کچھ نہ وگاڑ سکے، پر اگلے جہان میدان حشر دے وچ اسیں تہاڈا گریبان ضرور پھڑاں گے، جیہڑی تسیں ساڈے نال کیتی۔ وزیر اعلیٰ صاحبہ اوہ چینل بنایا، اوہ ولاگنگ کر رہی بئی لاہور توں باہر نکل کے وی ویڈیو بنا، تیریاں کوئی ویڈیو چلن۔ چینل تیرا ٹھیک چل رہیا، تینوں کوئی کساناں چ وی آ کے ویڈیو بنا بئی لاہور توں باہر وی پنجاب آ، ایہدے 35، 36 ضلعے آ، صرف لاہور نہیں ہے پنجاب دے وچ۔ میں کہنا ساڈی جنے وی ایہہ وزیر مشیر آ، کوئی افسر آ، ایہہ شکر کریا کرو، نفل پڑھیا کرو بئی تہانوں ساڈے ورگی بدھو عوام لبھی آ، جنہاں نے تہانوں عیاشی کرا تی۔ نہیں تے تہاڈے ورگیاں نوں تاں کوئی منہ وی نہ لاوے، جداں دے تسیں آ۔ اوہ جداں کوئی توڑی دی دھڑ سیگی، کوئی 6 سالاں دی پئی، اوہنوں کسے نے ہتھ ہی نہ لایا، اوداں ہی لپی پئی رہی۔ اوہ اک گاں کوئی تن دناں دی بھکھی چھٹی جا کے توڑی کھان لگ گئی۔ اوہ گاں نے چنگی رج کے توڑی کھادی تے کہندی، "شکر آ ربا تیرا۔" لے اینے چ دھڑ وی بولی، کہندی بئی ربا تیرا شکر آ۔ گاں کہندی بئی میں تاں بھکھی سی، میں تاں رج گئی، میں تاں تاں کیتا رب دا شکر، توں کاہنوں کردی اے؟ اوہ کہندی بئی ایہہ تیری مہربانی اے بئی توں آ کے مینوں کھا لیا، مینوں تاں 6 سال ہو گئے کسے نے منہ ہی نہیں لایا۔